میرے پیغمبر فرماندے نے کائنات دے لوگو جیڑا بندہ دنیا دے اندر کامیابی چاہتا ہے اس بندے اندر تین چیزاں تے تین صفتاں ہونیاں چاہی دیاں نے تین صفتاں میں تو انہوں دسنا حدیث پڑھ کے پہلا دعا کرو اللہ صفتاں پیدا کر دے وہ کھڑیاں صفتاں نے میرے اور تسان دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم حضرت عقبہ بن عامر ان عقبہ بن عامر قال قلت یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ما نجات حضرت عقبہ بن عامر فرماندے نے سونے محبوبہ اے تے دسو نا کہ نجات کس چیز دے اندر ہے نجات کس چیز اندر ہے کامیابی کس چیز دے اندر ہے تے میرے پیغمبر فرماندے نے عقبہ بن عامر گل سن قال عملک علیک لسانک والوالا یساک یا بیتک وبک علی خطیئتک میرے پیغمبر فرماندے نے عقبہ بن عامر گل سن میرے کو پوچھنا کہ نجات کس چیز دے اندر ہے اگر تو نجات چاہنا ہے تے اپنی زبان نو قابو دے وچ رکھیا کر اس زبان نو جناب اپنے ہونٹاں دی پتلی اندر بند کر کے رکھیا کر اے میرے عقبہ بن عامر نجات تے بے کہ تو اپنی زبان تو کسے نو تکلیف نہ دیا کر نجات اس چیز دے اندر تو اپنی زبان نال کسے نو گاڑی نہ کٹ نجات اس چیز دے اندر کہ اسی تسی ایک دوسرے نو برا نہ کہیے میرے سونے ہو جدو قیامت دا دن ہوئے گا ایسا بندہ جڑا دنیا اندر نمازاں پڑھدا رہا قرآن دیاں تلاوتاں کردا رہا اس دے باوجود جہنم دے گڑے دے اندر سڑ دیتا جائے گا میرے آقا فرماندے نے کیوں سٹیا جائے گا او دیاں نمازاں نو غبار بنا کے اڑا کے رکھ دیتا جائے گا او دیاں تہجداں پڑھیاں جناب میرے پیغمبر فرماندے نے قیامت والے دن او دیاں ساریاں نیکیاں لے آندیاں جان گیاں انج ہوا دے اندر راکھ بنا کے او دیاں نیکیاں نو اڑا دیتا جائے گا میرے پیغمبر فرماندے نے کس وجہ تو انہیں زبان دی وجہ تو انہیں زبان تو کسے نو گاڑیاں دیتیاں ہون گیاں انہیں زبان تو کسے دیاں چگلیاں تے غیبتاں کیتیاں ہون گیاں میرے پیغمبر دی مشہور حدیث ہے جیڑا بندہ اپنی شرمگاہ دی ضمانت دیندا ہے جیڑا بندہ اپنی زبان دی ضمانت دیندا ہے میں محمد انہوں جنت دی ضمانت دینا وا صلی اللہ علیہ وسلم اور دوسری چیز میرے آقا فرماندے نے والا یساک بیتگا او میرے صحابی اپنا اکثر وقت گھر گزاریا کر پہلی تے چیز ہے کہ اپنی زبان نو کنٹرول رکھ تے زیادہ وقت کتھے گزار اپنے گھر کے اندر گزار میرے پیغمبر فرماندے نے جڑا بندہ زیادہ وقت باہر بازاراں وچ پھردا ہے تے اوتے شیطان دا گئی گھر ہے میرے پیغمبر علیہ السلام نے فرمایا زیادہ وقت عقبہ بن عامر اپنے گھر دے اندر گزاریا کر اگے فرمایا وب کی علی خطیئتک وب کی علی خطیئتک اور عقبہ بن عامر اگر کامیابی نجات چاہنا ہے تے اپنے گناہاں تے کلا بے کے رویا کر اپنے گناہاں تے رویا کر اپنی غلطیاں تے رویا کر اپنے پشیدہ تے زاری گناہاں نو یاد کر کر کے رویا کر میرے نبی فرماندے نے جو کو جدو دنیا اندر بندہ کلا بے جاندا ہے تے انہوں اپنی کرتوت دا پتہ لگ جاندا ہے کہ میری اوقات کنی ہے انہوں پتہ چل جاندا ہے میری کرتوت کنی ہے اللہ جان بیا کرو میرے بھائیو کلے بیاں کرو اپنے رب نو یاد کریا کرو کلے بیٹھ کے جدو بندہ کلا بیٹھ دے تنہائی اندر بیٹھ دے پھر بندے نو اپنے اعمال نامے دا پتہ چل جاندا ہے ضرب تقسیمہ دنیا تے روپیاں دیاں تے اسی بڑیاں مارنیاں کنا نفع ہویا کنا نقصان ہویا اوے کدی جمع تفریق اپنیاں غلطیاں تے وی لا لیا کر کدی جمع تفریق تے جناب تقسیم اپنے گناہاں تے نیکیاں دے درمیان وی
کر لیا کر. آج میں صبح تو لے کے شام تک کنیاں نیکیاں کیتیاں نے, کنے نوافل پڑے نے, کنا قرآن دی تلاوت دا جناب ترجمہ پڑھے ہے تے تلاوت کیتی ہے. آج میں صدقہ کیتا ہے کہ نہیں کیتا, آج میں کسے بندے تے ظلم تے نہیں کیتا, آج میں دنیا دے اندر کنیاں کو نیکیاں کمائیاں نے. میرے پیغمبر فرماندے نے او لوگو اگر نجات چاہتے جے اپنے گناہاں نو یاد کر کر کے اللہ دے سامنے رویا کرو. میرے پیغمبر فرما جدوں اے عمل بن گیا, جدوں انج دا سین بن گیا, پھر یاد رکھو رب کے رون والے اتے جہنم حرام ہو چکی ہے. اللہ فرماتے نے وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جَنَّتَانِ فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ. تسی دسو نا اللہ دیاں کیڑیاں کیڑیاں نعمتاں نو چٹلاؤ گے.